برادران اسلام معزز سامعین حضرات، مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوبن۔ سامعین محترم، انتہائی اہم دو چار باتاں تساں احباب دے سامنے گزارش کرنا چاہنا۔ اگر انہاں چیزاں نوں اساں اس زندگی دے موڑ تے اپنا لیا، میرے تیرے واسطے نجات دا ذریعہ اور سبب بن جائے گا۔ سامعین محترم، اقبال ذہنشی کریا جے، ہر انسان نوں کم ظرف نہیں ہونا چاہیے، ہر مسلمان دی منفی سوچ نہیں ہونی چاہیے، ہر کلمہ پڑھن والا جڑا تھوڑے دل دا نہیں ہونا چاہیے، بلکہ ہر زندگی دے موڑ تے فراخ دلی دا مظاہرہ فرمانا چاہیے، کیونکہ اسلام اندر نہ ضد ہے، اسلام اندر نہ نفرت ہے، اسلام اندر نہ عداوت ہے، اسلام اندر نہ بغاوت ہے۔ جس طرح اسلام اندر عداوت نہیں، بغاوت نہیں، اسلام اندر نفرت نہیں، تے اسی طرح اللہ الرحمن دے گھراں دے بارے بھی انسان کو مخلص ہونا چاہیے۔ میرا ایمان ہے اس کائنات کے اندر جتنے بھی لوگ کائنات اندر بسنے والے، اگر اپنا دا لقب اہل حدیث ہے یا لقب اہل سنت ہے یا لقب دیوبندی ہے یا لقب بریلوی سنی ہے، خدا دی قسم میرا ایمان ہے اگر بندے دا عقیدہ توحید ہے تے بھاویں سنی سلام ہے، اللہ دا گھر بنائے گا، اللہ بدلے اندر دا گھر جنت اندر بنائے گا۔ انو آخدے جے فراخ دلی، نیک عمل وہابی کرے، نیک عمل سنی کرے، نیک عمل دیوبندی کرے، وہ دی عظمت نو سلام ہے۔ آئیے نیک اعمال سینے دے نال لگانے چاہیے نے، کیونکہ میری تہاڈی کوئی حیثیت نہیں، میرا اور تہاڈا کوئی مقام اور کوئی شان نہیں۔ اللہ جاندا ہے جیڑی گل عرض کرنی ہے، اگر اس بات نو سینے لا لیا، جویں اللہ نے تہانوں پنڈ دا نام بلندی دتا ہے تے انشاءاللہ اللہ تہاڈے ایمان بھی بلند کر دے گا۔ لیکن ایمان بلند تو ہوندے نے جدوں بندہ فراخ دلی دا مظاہرہ کردا ہے۔ جڑیاں چیزاں اے وہابی شیعہ سنی والی انہاں نفرتاں دے وچوں جدوں بندہ نکلدا ہے، اور میں خدا دی قسم اٹھا کر کے آنا اس جملے تے زیادہ زور دلان والا ہے تے شیطان دلان والا ہے۔ انسان ایمان والا مسلمان انہاں چیزاں نوں پسند نہیں کردا۔ اگر تجربہ کرنا کوئی غیر مسلم اگر تہاڈے اس پنڈ جائے نا بلندی آ جائے، انہیں یہ نہیں کہنا بھابی کو چھڑ دیو، دیوبندی کو پھڑ لو، فلاں کو چھڑ دیو، فلاں کو پھڑ لو، انہیں کہنا جیڑا آ کے ہوندا سارے کو رگڑ دو، سارے کون نے مسلمان ہیں، سارے کون نے مسلمان، اسی آنے اسی مسلمان نہیں ہیں، کہ دی نالی سارے بھابی شیعہ سنی کٹھے منہ پائیے، لیکن مسجد اللہ دے گھر واسطے اسی مسلمان نہیں۔ اوے مرن تو بعد قبرستان اندر قبراں کٹھیاں بنا لئیے، اوتھے اسی گزارا کر لینے ہاں، مرن تو بعد تے جدیاں اسی آپس اندر اللہ دے دین واسطے کٹھے نہیں ہوندے۔ آئیے غور کیجئے، اللہ جانتا ہے میرا تہاڈا کوئی مول نہیں جے، اللہ دے ہاں کوئی ساڈی قدر و قیمت نہیں جے۔ اللہ نو سب تو چنگا بندہ پتہ کیڑا لگدا جے؟ جیڑا بندہ مومن بن جاندا ہے، مومن بندہ جیڑا بن جاندا ہے، میں قربان جاواں جدوں بندہ مومن بن جاندا ہے نا، تے میرے آقا فرماتے نے اللہ او دے ہر دکھ نو رحمت تے نیکی اندر تبدیل کر دیندا ہے۔ تسی کہو گے کیویں؟ حدیث صحیح البخاری بلکہ صحیح مسلم کے اندر حدیث آندی ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ذرا کر کے سرکار تے درود پڑھو، تواڈے سارے دی آواز ذرا
باہر جائے لوگوں کو پتہ لگے آقا دے دیوانے آئے بیٹھے نے جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑا بھی اس پنڈ اندر آقا دا غلام ہے نا بھاویں آندا میں پکا سنیا مر سکنا مسیتے بھابیاں دی نہیں بننا اگر آقا دا غلام ہے آقا دا غلام میں کسے بھابی دا نام نہیں لیندا اور کسے مولوی خطیب امام تے مفتی دا نام نہیں لیندا جیڑا بھی پنڈ چ وسن والا آج ایک بندہ آ نہیں سکتا تو دا اپنا اودا تے ایک شری عذر ہے چنگا بھلا ہٹا کٹے چوک چوے گھر وے باہر بازار چ جیڑا بھی آقا دا غلام میری گل سن رہے ہیں نا آقا دا غلام ہون دی خاطر ساری چیزاں ختم کر کے گزارش ہے رب دے گھر اندر آ جے تے آئے نا تے میں سمجھا گا واقعی آقا دے غلاماں دا پنڈ ہے تے جے نہ آئے تے پھر اللہ ہی آقا دے ساڈا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ فرماتے نے جڑا مومن بندہ جدوں مومن بن جاندا ہے نا او دے پیر تے اگر کنڈا بھی چبھدا ہے اللہ دے بدلے اندر او دے گناہ بھی معاف فرماندے نے درجات بھی بلند کر دیندے نے صحیح بخاری کتاب الحج اندر ایک حدیث آتی ہے صحابہ کرام حج دے موقع تے نا خیمے لگا رہے ایک صحابی دا پیر جڑا رسے دے نال لڑیا تے زمین تے گردا گردا اپنے آپ کو سنبھال لیندا ہے جس طرح بارش کا موسم ہوئے بندہ جا رہا ہے تے سلپ ہو جاندا ہے گردا ہے یا موٹر سائیکل تے ہوئے تے جدوں گردا گردا کوئی اپنے آپ کو سنبھالے نا تے کول کھڑا دیکھ کے بندہ مسکرا پیندا وے کیویں بابا بچے ہی ابے ہونی گرن لگا ہی ابے کیویں بچ گیا تے صحابہ دیکھ کے مسکرائے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام آقا فرماتے نے میرے پروارے میرے صحابی دا پیر اسے نہ لڑے تے زمین تے گردا گردا اپنے آپ کو سنبھالیا ہے تسی مسکرائے ہو اور سن لو اے میرا پروانہ مومن ہے تے مومن ہون دی وجہ تو جڑا رسے نال پیر اڑیا ہے زمین تے گردا گردا اپنے آپ کو سنبھالیا ہے جڑی اینوں تکلیف ہوئی جے نا اللہ دے بدلے اندر دے گناہ بھی معاف کیتے جے تے درجات بھی بلند فرما چھڈے اے عظمت جے مومن دی لیکن جے دل چ تعصب دی مومن نہیں جے دل چ نفرت دے مومن نہیں جڑا اسلام واسطے اللہ دے گڑا واسطے مخلص نہیں او مومن نہیں بلکہ میں گل کہاں کہ جڑا آقا دا غلام نہیں او مومن ہی نہیں جڑا آقا دا غلام نہیں او مومن نہیں ہو سکتا اج پتہ لگ رہا ہے انشاءاللہ بلندی دے اندر کنے کو آقا دے غلام واسدے نے حضرات آئیے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا حدیث ابھی صحیح البخاری دی اندر ہے آقا فرماتے ہیں اللہ اپنے بندے دا جنوں جنت دا داخلے دا اعلان کرنا ہے نا فرشتیاں دے اندر اعلان کردے نے اے میرے فرشتیو میں فلاں بندے نو فلاں علاقے دا فلاں خاندان دا فلاں فرد ہے اونوں جنت دے ٹکٹ دا اعلان کر چھڑے آقا فرماتے نے فرشتے آخدے نے اللہ تہاڈی بات دی نفی نہیں لیکن تہاڈا ایک ضابطہ قانون بھی تو ہے اے بندہ ظاہری طور تے اسلام تو دور ہے قرآن تو دور ہے حدیث تو دور ہے آقا دے طریقے سنت تو دور ہے میرے آقا فرماتے نے اللہ آخدے نے میرے فرشتے ہو میرا بندہ ہے مومن ہے مومن ہون دی وجہ تو اکھڑ گیا ہے دین تو دور ہو گیا ہے قرآن تو تھوڑا جہا دور ہو گیا ہے جہڑیاں ایدے اندر کمیاں پیشیاں آ گئیاں نے نا مومن ہون دی وجہ تو ایدی زندگی دے جڑے آخری ایام ہون گے میں اپنے بندے نو بیمار کر دیاں گا بیمار کر کے گناہ معاف کر کے تے جنت دا داخلہ عطا فرما دے سبحان اللہ پتہ لگیا مومن دی بیماری بھی مومن واسطے رحمت بن گئی اور مومن دی پریشانی بھی مومن واسطے رحمت بن گئی تے مومن تے تکلیف دا آنا بھی مومن واسطے رحمت بن گیا تے پریشانیاں مشکلات دا آ جانا بڑی بات نہیں ازمائش بھی ہو سکتا ہے جب اللہ دے قرآن نے اعلان فرمایا ہے اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ویا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبه قالوا انا لله وانا اليه راجعون
شوق تو ازمانا کدے میں بالا دی کمی کر کے ازمانا کدے میں انہاں تو انہاں دیاں اولاداں کھو کے کسے دا بیٹا اٹھا لیا کسے دا بھتیجا اٹھا لیا کسے دا دوترا اٹھا لیا کسے دا بھانجا اٹھا لیا کسے دا پتر اٹھا لیا ورثمرات میں پکے ہوئے پھل تباہ و برباد کر کے ازمانا وبشر الصابرین کتنا لوکاں واسطے کچھ خبریاں ہیں جنہاں لوکاں صبر کیتا تے زبان تے ترانہ کیے انا للہ و انا الیہ راجعون تجھے لفظاں دے اندر حالت کی ہے اللہ فرماتے ہیں قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین اللہ لوکاں دا اعلان کیے اللہ فرماتے ہیں میرے پیغمبر اعلان کر دے او کا اعلان ہے اوے بلندی والیا قرآن و سنت دے پروانے ذرا غور کر لے اللہ دی قسم ہے میرا تیرا کوئی مول نہیں ہو اگر چاہنا ہے معاشرے دے اندر عزت مل جائے اگر چاہنا ہے معاشرے دے اندر بلندیاں مل جانا اگر چاہنا ہے اللہ نے جے پنڈ بلندی دیتا ہے ایمان بھی بلند ہو جائے اگر چاہنا میرا رتبہ بھی بلند ہو جائے اگر چاہنا میری شہرت بھی بلند ہو جائے اگر چاہنا موت وقت بھی ملوں بلندیاں مل جان اگر چاہنا قبر اندر بھی بلندیاں کامیابیاں مل جان اگر چاہنا حشر دے میدان اندر بھی اللہ اس طرح دے نام نواز دے اگر چاہنا جہنم تو بچنا جنت دا وارث تے مہمان بننا چاہنا ہے آ پھر اپنی زندگی دا منشور بنا لے کیڑا منشور ہے ان صلاتی و نسکی و محیای و مماتی یعنی اللہ سونیا میری نماز بھی تیرے واسطے میں اللہ میری قربانی بھی تیرے واسطے میں جڑی گل میں دسنا چاہنا و محیای و مماتی اللہ میں اپنی ساری دی ساری زندگی تیرے قرآن دے نال ہی لگا چھڑی ہے تے جدو اللہ دے قرآن دا زندگیاں لگ جان اللہ جاندا اللہ بڑی اس طرح دے نال نواز دے جے او میرے کلمہ پڑھ والے مسلمان ویرو میں بھی تواڈے جیسا انسان ہاں اگر اللہ دی قسم تسی میرا حیا کر دیو عزت کر دیو دی وجہ کی ہے قرآن دی وجہ تو اگر میرا اٹیچمنٹ میری قرآن نال نہ ہوندی تے میری تواڈی نظر اندر ویلیو نہ ہوندی اگر میرا تعلق حدیث مصطفیٰ نال نہ ہوندا مینوں شاید تسی پانی دا سادہ گھٹ نہ پوچھ دے آؤ پھر اللہ دے قرآن نال یاریاں لا لئیے اللہ دے قرآن نال پیار پا لئیے اللہ کائنات چمیزتاں عطا کرنگے اللہ قبر اندر بھی کامیابیاں عطا کرنگے اللہ حشر دے میدان اندر بھی عزتاں عطا کرنگے اللہ دنیا دے بھی عزتاں عطا کر دینگے آپ ذرا غور کر لے توجہ کر لے جنہ لوگ اپنی زندگیاں قرآن دے نال لا دتی ہے اللہ نے انہاں دے رتبے بلند کر چھڑے انہاں دی شاناں بلند کر دتیاں انہاں دی عظمتاں بلند کر چھڑیاں نے او بلند ہو گئے ایمان دی حالت اندر او بلند ہو گئے معاشرے دی نظر اندر او بلند ہو گئے اللہ جاندا ہے قبر دے اندر اللہ اکبر حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ اللہ دے ولی نے بچپن دے اندر اللہ دا ولی نے جے بلندی والے حضرات کا دے غلام غور کرے اج توجہ کرے اج بچپن دے اندر اللہ دا ولی نے بیان کرتے نے میں نوجوان ہویا میرے اندر بڑیاں برکتاں نے شراباں دیاں محفلاں اٹینڈ کرن والا جوئے خانہ دیاں محفلاں دے اندر جان والا میں جوان ہوں میرے والدین تنگ آ کے میرا نکاح کر دیندے نے اللہ پاک نے مینوں بیٹی عطا فرمائی ہے میں اپنی بیٹی نال بڑا پیار کرنا اپنی بیٹی نال بڑیاں محبتاں کرنا میرے کلمہ پڑھ والے مسلمان ویرا اج تیرا میرا معیار بدل گیا ہے اج تیری میری سوچ بدل گئی ہے اج تیرا میرا ذہن تبدیل ہو گیا ہے اج تیری میری سوچاں اندر فرق آ گئے نے او میرے کلمہ پڑھ والے مسلمان ویرا آ تینوں ایک نقصہ دس جاواں اگر ایک نقصے نوں پلے بننے گا اللہ دی قسم تیرے واسطے کائنات اندر پریشانیاں نہیں بلکہ عزتاں اللہ عطا کر دین گے اس معاشرے دی اندر میں کہنا پوری کائنات لاگے تیرا اجڑا اپنا گاؤں بلندی دی اندر نظر مار کے ویکھ لے چھوٹی جی ایک بستی تے چند گھراں دا ایک پنڈ ہے میں
معاملے دے اندر میرا سر دا صحیح میرا خیال نہیں کرتا، میرے نال اچھی انداز نال نہیں رہتا، باہروں کے خیر برائیاں عورتاں نال غلط تعلقات نے، ایسا کوئی تویز دے دے، ایسا کوئی نقصہ دے دے جس نال میرا سر دا صحیح میرے نال درست ہو جائے۔ اللہ جاندا کئی میرے ویر اتنے دکھی ہوندے نے، نہ اپنے باپ نال گل کر سکدے، نہ ماں نال کر سکدے، نہ بشیرہ نال کر سکدے، نہ ویر نال کر سکدے، اور اللہ جاندا سوچدے نے اندروں اندری نہ کسی یار دوست نال کر سکدے نے۔ اگر میں دوست نال کیتی تماشا بنے گا، بیوی دے تھلے لگ گیا ہے، بیوی دے سامنے جواب دیندی ہے، ایدے کہنے دی اندر نہیں آندی، اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا میرا نقصہ پلے بن لے، اللہ دی قسم ہے خوشی تیرا مقدر بنے گی، مایوسیاں تو بچ جائے گا۔ اللہ اکبر، پھر بندہ اندروں اندری لگتا ہے تے چپ کر کے جا کے کوئی پیر ویکھیا، بزرگ ویکھیا، مولوی دیکھیا، عالم دیکھیا ہے، آخدا حضرت جی مینوں ٹائم چاہیے علیحدگی چ گل کرنی ہے۔ ہاں بیٹا دس کی کام ہے؟ میری بیوی میرے نال صحیح نہیں رہندی، کوئی تویز لکھ دیو۔ تے جدوں نے ویکھیا لگدا بندہ بڑا دکھی ہے، سارے کر دتے سو، انہیں کہنا جی روپیہ لگے گا 10,000، روپیہ لگے گا 20,000 تے میں الو دے خون دا لکھ دیاں گا، بیوی تیرے تے الو بن کے تیرے قدماں چ آ جائے گی، یا عورت تے بندہ تیرے قدماں چ آ جائے گا، تیرے مامے نے تے سس نوے تے قدماں چ آ جان گے۔ اور میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، اللہ دی قسمی، اللہ دی قسمی، ماں دے باپ تو بعد اندر جڑا اثر دعا دا رب نے تیری بیٹی تے تیری ہمشیرہ دی دعا اندر رکھی ہے، کائنات اندر نہیں ہو کسے ولی دی دعا اندر او شاید تینوں اثر نظر نہ آئے، جڑی تیری اپنی جمی بیٹی تیرے لیے دعا کرے تے تیرے تے خیرہ ہو جان، تیری ہمشیرہ تیرے لیے دعا کرے تے خیرہ ہو جان۔ پھر میرے ویرا طبیعت دا اثر ہونا یا نہیں ہونا او تے بعد والیاں گلاں نے، لیکن جڑی گل میں دسنا چاہنا، اگر کاروبار دی وجہ تو دکھی، ماپیاں دی وجہ تو دکھی، رشتہ داراں دی وجہ تو دکھی، کاروبار دی وجہ تو دکھی ہے، اپنیاں نواریاں بہناں نو آکھنا دکھ شیر نہ کرے نی گل کہہ دے، میری ماں جمیے بہنے میں بڑا دکھی ہاں، تیرا ویر بڑا پریشان ہے، تیرا ویر بڑا غمزدہ ہے، اپنے ویر واسطے دعا کرنا، اللہ دے ہاتھ تے رحم فرما دے۔ یار اج اپنیاں بہناں نو کن کر دینا ہے، اج اپنیاں بہناں نو نظر انداز کر دینا ہے، اللہ جاندا ہے جدوں تیری بہن نے تیرے واسطے دعا کرنی ہے، تیرے ہر دکھ نو اللہ خوشی اندر تبدیل کر دینا ہے۔ میں اپنی زندگی دا تجربہ کیتا، تھوڑی جی عمر دے اندر اللہ جاندا بڑے بڑے پھسے کھم دے اندر، بڑیاں بڑیاں الجھناں دے اندر پھسیا، بالکل چھوٹیاں چھوٹیاں دو بیٹیاں معصوم بچیاں نے، اللہ انہاں دی زندگیاں چ برکت پاوے تے خیر ایمان والی زندگی عطا کرے۔ اللہ جاندا زندگی دے جس موڑ تے اپنی بیٹیاں نو، اپنی بیٹی نو آکھیا بیٹا دعا کری کہ تیرے باپ دے فلاں دکھ وے اللہ دور کر دے، پہلا تے نے ماں والی دعا کران دی، لیکن ماں جس کائنات اندر نہیں رہی، اللہ دی قبر تے رحمت فرمائے۔ اللہ جاندا جس موڑ تے بھی اپنی بیٹی نو یا اپنی بہناں نو آکھیا دعا کریا جے، اللہ دی قسم ہے اللہ پاک نے میرے ہر دکھ نو خوشی اندر تبدیل کیتا ہے۔ اس واسطے حتم گز کرا دا بلندی والے ہو، اپنی اولاداں دے درمیان نا انصافیاں نہ کری، اپنی زندگی دے اندر اپنے آپ نو قبر دے اندر جہنم دا بالن نہ بنا لئی۔ اگر جی اپنے بیٹے دا حق ہے تے نال بیٹی دا بھی حق وے، جو حق تیرے تے بیٹے دا ہے وہ حق تیرے تے بیٹی دا بھی ہے گا۔ میں کئی ایسے لوگ ویکھے نے اپنی بیٹیاں دی اپنی زندگی دے اندر اپنی زمیناں اپنی جائیداداں پتراں دے نال لاندے کہ میری بیٹی دا کے نکاح ہونا ہے، میری زمین دے اندر میری اولاد دے درمیان اندر معاملات بن جان گے، اے کوئی دا فائدہ نہیں ہو، اے تے بس دنیا دے چند ٹکے نے، پتہ نہیں مرن تو بعد نہ تیرے اٹھنا تیری قبر تے بھی جانا کہ نہیں جانا، تیرے لیے دعا بھی کرنی ہے تے نہیں، اے دے درمیان اندر نا انصافیاں نہ کری، اپنی بیٹیاں نال بھی پیار کری، اپنی بہناں نال بھی پیار کری، اپنی ماں دی بھی عزت دا خیال کری تے بیوی دا بھی خیال کری۔ اور جڑی گل کرنا چاہنا حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ
آپ بیان کرتے نے اللہ نے مینوں بیٹی عطا فرمائی ہے میں کدے رات دا وقت ہے انج اپنی بیٹی نوں پکڑے آئے تے انج میری اکھاں دے سامنے نہ او دا رنگ جیڑا سرد تے پیلا ہو جاندا ہے رنگ دا سرد تے پیلا ہو جاندا ہے میرے ویدیاں ویدیاں انج میری اکھاں دے اوتے او دی زندگی دیاں ساہ والیاں ڈوراں ٹوٹ جاندیاں نے وہ ساہ والیاں ڈوراں ٹوٹ جاندیاں نے میری اکھاں دے سامنے میری بیٹی دنیا تو چلی جاندی ہے آپ فرماندے نے میں دن رات اپنی بیٹی نو یاد کر کر کے رونا میں دن رات اپنی بیٹی نو یاد کرنا تے رونا وا آپ فرماندے نے کدے رات دا وقت تے اپنی بیٹی نو یاد کردا کردا روندا روندا سو جانا وا تے میں ویکھنا کیاں اوے بلندی والیا اللہ دی قسم اٹھا کے اللہ کر بیٹھے یا بار یا جس بھی مقام تے یا مسجد دی اندر اگر جملے سن کے بھی تیری زندگی جب تبدیلی نہ آئے اے جملے سن کے بھی کہے میں وہابیاں کہے میں سنیاں کہے میں دیوبندیاں تے تیرا میرا نہیں آمد ہے اللہ دی قسم ہے قبر دی اندر فرشتے نے اے نہیں کہنا دس کیڑے مسلک نہ تعلق کی اللہ دی عدالت اندر اے نہیں کہنا کیڑے مسلک نہ تعلق کی اور پھر تیرے کام آنا تے رب دا قرآن آنا اور میرا اے موقع بھی میں تعصب تو ہٹ کے باہر کیتا کرنا میں کہنا وا بندہ سنی ہو کے نیک عمل کرے تے جنتی ہے دیوبندی ہو کے نیک عمل کرے تے جنتی ہے وہابی ہو کر کے نیک عمل کرے تے جنتی ہے کیونکہ میری آقا دی حدیث واضح ہے فرمایا ما انا علیہ و اصحابی الا ملۃ واحدہ ایک درو جنت جائے گا کیڑا ما انا علیہ و اصحابی جدے تے میں تے میرے صحابہ وا جدے تے میں تے میرے صحابہ وا آپ بلندی والیو کر دیو سینہ جو تعصب ذرا جڑی گل کرنا چاہنا توجہ کرے آجے او حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ بیان کر دینے آپ فرماندے نے میں روندا روندا سو جانا تے میں خواب کی ویکھنا میرے پیچھے ایک سپ لگ جاندا ہے میں سپ دے کولوں اپنی جان بچا کے دے اگے دوڑدا جا رہا وا میں نسدا جا رہا تے رستے دی اندر ایک منو بابا جی ملے نے او دے سر دے وال بھی سفید نے داڑھی دے وال بھی سفید نے بالکل کمزور جیا آسا پکڑیا تے بالکل کمزور جیا بابا ہے میں کہا بابا جی ہاتھ بن کے بابا جی مینوں اس سب کولوں بچایا جے تے بابا کہن لگا پترا میں کمزور ہاں تے سب میرے تو طاقتور ہے میں کمزور تے سب میرے تو طاقتور ہے تے آپ فرماندے نے میں اگے جانا اگے مینوں ایک بڑا پیارا باغ نظر آیا ہے میں اس باغ دے اندر داخل ہو جانا جدوں میں جو باغ چ وڑیا تے مینوں سامنے میری بیٹی نظر آ جاندی ہے یارا جان ہے جنہاں دے موپے دنیا تو ٹر جاندے نے یا جنہاں دے لال دنیا تو ٹر جاندے نے یا جنہاں دیاں بہناں جا بیٹیاں ٹر جاندیاں نے اللہ جاندا ہے یاداں دی اندر خوب ہو جاندے نے اکثر میں کئی ایسے لوگ ویکھے نے آکھدے نے حضرت جی دعا کرے اجے کتے خواب پر مینوں میری ماں ہی مل جائے خواب اندر مینوں میرا باپ ہی مل جائے میرے ویرو سارے دعا کرو سا اللہ جنہاں دے دی ماں پہ دنیا تو ٹر گئے اللہ سارے آندیاں قبراں نوں جنت دا باغ بنا دے آمین جڑے حیات نے اللہ انہاں نوں صحت ایمان والی نیک لمبی زندگی عطا فرمائے آپ فرماندے نے میں باغ دی اندر داخل ہویا او بلندی والے این نظراں پیاں نے تے سامنے او بیٹی مل جاتی ہے آپ فرماندے نے میں اپنی بیٹی نوں این پکڑیا این اپنے سینے نال لا لینا وا میں کہنا میری اتی ہے تو تے میریاں راتیاں نیندراں اٹھا کے رکھ چھڑیاں نے میرے دل دے آرام سکون نوں تباہ کر کے رکھ چھڑیا ہے نی میری اتی ہے تے میری بیٹی ہے اپنے باپ نوں کتے چھڑ کے آ گئی ہے دن رات تیرے خیالاں چ مگن رہنا دن رات تیریاں سوچاں چ کھپا رہنا وا کہ حضرت مالک بن دینار فرماندے نے اچانک یاد آیا مینوں اچانک یاد آیا مالک تیرے مگر تے سپ لگا جلدی نال آکھ لگے پتر اپنے باپ نوں کتے چھپا لے اپنے باپ نوں کتے لکا لے تیرے باپ دی جان نوں خطرہ تیرے باپ
نہیں آئی. آگدی ابا جی مینوں تے موت آ گئی ہے. انج لگدا وے جویں شراباں تساں نہیں چھڈیاں میں تے مر گئیاں. ہیریاں پھیریاں لگدا تساں نہیں چھڈیاں میں تے مر گئیاں. تے جوئے والیاں محفلاں مجلساں نہیں چھڈیاں. یہ ابا جی شراباں نہیں چھڈیاں, بدکاریاں نہیں چھڈیاں, زنا نہیں چھڈے اور دنیا دی عیاش پرستیاں نہیں چھڈیاں. تے لکدے کیوں اج چھپدے کیوں؟ او جڑا تواڈے مگر سپ لگا کوئی عام سپ نہیں جے. تواڈے بولے ہوئے جھوٹ جے, تواڈیاں کیتیاں ہوئیاں خطاواں جے, تواڈیاں کیتیاں ہوئیاں برائیاں جے. تے جڑے رستے چ بابا جی ملے نے تواڈے تھوڑے جے نیک کمال نے جڑے تواڈیاں برائیاں تے غالب نہیں آ سکے. آپ فرماندے نے جدوں میں اے بات میری بیٹی نے آکھی تے میں اٹھ پینا, میرا سارا جسم جڑا پسینے دے اندر لت-پت ہویا ہے. بڑا گھبرایا تے میں اسی وقت بستر تے اپنے مالک نال وعدہ کر لیا, مالکا میں اپنا بچپنا گزاریا ہے تیرے تو دور رہ کے, میں اپنا لڑکپن گزاریا ہے تیرے تو دور رہ کے, اپنی جوانیاں گزاریا تیرے تو دور رہ کے. اج میں تیرے نال وعدہ کرنا کادا وعدہ, قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. سبحان اللہ. آج تو بعد میرا وعدہ ہے, اللہ جی نے بھی زندگی گزاری ہے, آج تو بعد میں اپنی زندگی تیرے قرآن دے نال جدو قرآن دے نال زندگی لگائی اوہی مالک بن دینار اللہ نے انہوں اپنا ولی بنا دیا. اور ولایت ایویں نہیں ملتی, ولی ایویں نہیں بنتا, اپنے جو میں ختم کرنی پیندی ہے. مثال دے طور تے بندہ دودھ اندر پانی پا سکتا ہے لیکن آگدا کی ہے و محیای و مماتی, میں دودھ اندر پانی نہیں پاواں گا کیونکہ میں زندگی قرآن دے نال لا دتی ہے. میں جھوٹ نہیں بولاں گا کیونکہ میں زندگی قرآن دے نال لا دتی ہے. میں کسی مسجد دی عدالت مخالفت نہیں رکھاں گا کیونکہ میں زندگی قرآن دے نال لا دتی ہے. میں وہابی شیعہ سنی والا جملہ ختم کر کے امن نو قائم کراں گا کیونکہ میں زندگی اسلام دے نال لا دتی ہے. تے میرے ویرا پھر اللہ اس کا عطا کر دے نے. ویکھ لے جنہ لوکاں زندگیاں قرآن دے نال لائیاں نے اللہ نے انہاں نو کس قدر عزتاں دے نال نوازیا ہے, کس قدر عظمتاں دے نال نوازیا ہے. آدرا غور کر لے, توجہ کر لے. حضرت عبداللہ بن عیاض رحمت اللہ علیہ اللہ دا ولی ہے. آپ فرماتے نے میں پیدا تے مسلماناں دے گھر اندر ہویا جویں اسی بھی پیدا مسلماناں دے گھر اندر ہوئے. مسلماناں دے گھر وچ پیدا ہوئے نا, لیکن ساڈے کارنامے انج دے, ساڈے کردار انج دے, ساڈے حالات انج دے, ساڈی سوسائٹی انج دی, ساڈا رہن سہن انج دا, ساڈا لین دین انج دا کہ اسی قرآن تو دور ہو گئے, پیغمبر دے فرمان تو دور ہو گئے. حضرات آئیے غور کیجئے, توجہ فرمانا. آپ فرماتے نے پیدا تے میں مسلماناں دے گھر اندر ہویا لیکن میں پوری محفل تے بڑی سوسائٹی تے بیٹھن دی وجہ تو ایک دور تے ایک وقت آیا میں بہت بڑا چور تے ڈکیٹ بن جانا. یار اس کے جڑے چور نے انہاں نوں سنگ نہیں لگے ہوندے, ساڈے ورگے انسان نے پوری محفل تے پوری سوسائٹی دی وجہ تو غلط کماں دے اندر بڑھ جاندے نے. آپ فرماندے نے ایک دن میں ویکھیا این میں کھڑا واں, این میرے قریب تے خوب بچی گزری ہے, شیطان میرے تے ہیوی ہویا, میرے دل اندر خیال آیا کہ اس بچی نو میں اٹھاواں گا, اینو رات دیاں طریقیاں چ اٹھا کر کے ایدے نال میں بدکاری استغفر اللہ نعوذ باللہ کراں گا. آپ فرماندے نے میں او دے مگر جامنا, میں جس وقت او دے مگر جامنا تے میں جدوں بچی گھر دے اندر داخل ہو جاندی ہے تے میں باہر کھڑا ہو کے جائزہ لگا رہا واں. میں باہر کھڑا ہو کے اپنا جڑا اندازہ پیا لگاونا کہ میں کس انداز نال اس گھر دے اندر داخل ہونا ہے اور کیویں اس گھر دے اندر آ کے اس بچی نو اٹھانا ہے. آپ فرماتے نے رات دا وقت ہے, میں اپنے منصوبے دے تحت آ جا
تخشع قلوبهم لذکر اللہ. اللہ فرماتے نے کیا ایمان والیو ہلے بھی تواڈے تے وقت نہیں آیا, ہلے بھی تواڈے لئی ٹائم نہیں آیا کہ تسی میرے کولوں ڈر جاؤ, تواڈے دل دے اندر میرا خوف تے ڈر پیدا ہو جائے. آپ فرماتے نے مینوں اینج لگا جویں اللہ ڈائریکٹ مینوں کہہ رہے نے اے افضال ہلے بھی تیرے لئی وقت نہیں آیا, ہلے بھی تیرے تے ٹائم نہیں آیا, ہلے بھی تیرے دل اندر میرا ڈر نہیں آیا. کنا کچھ میرے تو دور نسے گا, کنا کچھ قرآن دیاں مخالفتاں کرے گا, کنا کچھ اسلام نو نظر انداز کرے گا. ہلے بھی وقت نہیں آیا, ہلے بھی تیرے دل اندر رحم نہیں آیا, ہلے بھی تو میرے کولوں نہیں ڈردا, کنا کچھ کب کرے گا. آپ فرماتے نے میں اپنا منصوبہ نظر انداز کیتا تے میں روندا روندا اتھوں باہر نکلیا. جویں تہاڈا پنڈ ہے اے پنڈ تو باہر نکلے تے اگے کھلی جگہ ہے. آپ فرماتے نے میں باہر نکلنا تے اگے ایک میدان ہے, اوتے ایک قافلہ بیٹھا ہے. قافلے دے وچ ایک بندے نے آواز دتی ہے چلو بھائی اپنا سفر شروع کریے, اپنا سفر شروع کریے. ادھروں ایک بندہ بولیا نا نا ہلے سفر شروع نہ کریا جے تانوں پتہ نہیں اگے افضال بن عیاض دا علاقہ شروع ہونے والا ہے. افضال بن عیاض بہت بڑا چور تے ڈکیٹ بندہ ہے, ساڈے قافلے نوں لٹ لوے گا. حضرت افضال فرماتے نے میں تے پہلے ہی ہونا سب پیا اپنے عملاں نوں, میں تے پہلے ہی اپنے عملاں نوں رونا پیا وا تے جدوں میں انہاں دیاں گلاں سننا تے ہور رون لگ پینا وا. پر بلندی والے اکھی مولی تیری میری زندگی دا, کی پتہ ہی تیری میری زندگی دا. آپ فرماندے نے میں پہلے ہی رونا پیا اپنے عملاں نوں تے میں کہ افضال ویکھ لے کڈا بدبخت بندہ ہے, تو لوکاں دیاں نیندراں حرام کر چھڑیاں نے, تو لوکاں دے سفر حرام کر چھڑے نے تے اوتھے ہی کھڑے آکھدے نے مالکا میں بچپنا گزاریا تیرے تو دو لڑک پر جوانیاں گزاریاں, اج میں تیرے نال وعدہ کرنا کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. سبحان اللہ. حضرات و نصیبی زندگی قرآن دے نال لانی ہے, لاؤ گے نا انشاءاللہ. انشاءاللہ. اور قرآن نے سانو درس کی دیتا ہے. اللہ فرماندے نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا. اللہ فرماندے نے جڑے میرے گھر نے اوتھے مینوں یاد کیتا جائے, اوتھے میری توحید دا نغمہ جڑا بلند کیتا جائے. پھر بلندی والے اللہ دے گھراں نال عداوتاں چنگیاں نہیں, اللہ دے گھراں نال محبتاں کریا کرو, اللہ دے گھراں نال پیار کریا کرو. یارا اسی نماز پڑھنے آ تیرا میرا حسن سامنے نماز دی برکت نال اللہ جنت دے گا. روزہ رکھنے آ تیرا میرا حسن سامنے روزے دی برکت نال اللہ جنت دے گا. پیاسے نو پانی پلانے آ تیرا میرا حسن سامنے پیاسے نو پانی پلان دی وجہ تو اللہ جنت دا داخلہ عطا کرے گا. بھوکے نو کھانا کھلانے آ اس بنا تے کہ اللہ بدلے اندر کھانے دی وجہ تو جنت دا داخلہ عطا کرے گا. لیکن میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرا میرے آقا فرماندے نے من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ. جڑا دنیا تے اللہ دا گھر بناتا ہے اللہ او دا گھر جنت دی اندر بنا دیندے نے. پھر میں کسے نو بندش دی اندر نہ لے آواں, پھر میں فراغ دلی دا اظہار کراں. بنان والا سنی ہوئے, بنان والا بھابی ہوئے, بنان والا دیوبندی ہوئے, آقا دی زبان تو نکلے نے غلط ہو سکتا. میرا ایمان ہے تارے بے نور ہو سکتے نے لیکن سورج بھی بے نور اگر کبھی ہو سکتا ہے تے میں مننا کا ہو سکتا ہے. چند دی روشنی کوئی کبھی مک سکتی ہے, مننا کا مک سکتی ہے. لیکن جڑے کلمات میری آقا دی زبان تو نکلے نے نہ غلط ہو سکتے نے نہ جھوٹ ہو سکتے نے. کیوں میں تائیں تے کہنا آمینہ دے لال جے لال کوئی نہ, رب دے حبیب دی مثال کوئی نہ. سونا بولدا اے سچے موتی رولدا, زبان تو پیارا ہے قرآن بولدا.
جانا مینوں گالاں کڈن والیو آج جس نے جنت جانا او مینوں پتھر مارنے والا آج جس نے جنت جانا او میرے تے کوڑا پھینکنے والا آج جس نے جنت جانا او میرے تے گندیاں چڑیاں پھینکنے والا آج جس نے جنت جانا میرے لیے گڑھے کھودنے والا آج جس نے جنت جانا اور میرے گھر سے کپڑا پا کے کھینچنے والا آج جس نے جنت جانا اور میری وجہ تو میری بیٹی زینب نو نیزے مارنے والا آج جس نے جنت جانا اور میری وجہ تو میرے بلال نو تپ دیا ریتا تے کولیاں لٹانے والا آج جس نے جنت جانا اور میری وجہ تو میرے خبیب نو سولی چڑھانے والا آج جس نے جنت جانا اور میری وجہ تو میرے چاچے حمدہ نو شہید کرنے والا آج جس نے جنت جانا اور میرے خون دے پیاسیا آج جس نے جنت جانا تے نال پیار بلاوے دیکھ لو میرے نبی دی دعوت دیکھ لو میرے نبی دی وعد و نصیحت بڑے ہی پیار نال مارا کھادیاں نے مار کھا کے بھی دعا کیتی ہے پتھر کھاتے نے تے ہاتھ دعا واسطے اٹھائے نے میرے آقا گالاں سنیاں نے تے محبت دا اظہار فرمایا ہے میرے یارا تیرا میرا حق بندا ہے جس نبی دا کلمہ پڑھ لیا اس نبی دیاں گلاں سینے نال لا لئیے اللہ دی قسم کائنات اندر سدا واسطے بیٹھ نہیں ہو رہنا میں تیرے سامنے صرف یہی گزارش کرنے واسطے آیا آؤ اسی قرآن نال پیار پا لئیے آؤ اسی پیغمبر دے فرمان نال محبت کر لئیے پتہ نہیں کیڑے موڑ تے زندگی بے وفائیاں کر جائے اللہ جاندا کتے تواڈے علم اندر ہوئے جڑا قرآن تو دور ہے کیسے حالات نال موت آندی ہے جڑا حدیث تو دور ہے انہاں دا انجام کی ہے تے تو ہل جائے آ میں تینوں مختصر جیاں دو چار گلاں دی طرف اشارہ کراں تے گل مکاواں جڑا برا بندہ نوں موت کیویں آئے گی میں کیوں کہہ رہا قرآن نال اٹیچ ہوئیے آؤ پیغمبر دے فرمان نال اٹیچ ہوئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آمی میرے رسول دے کھڑے نے میرے آقا دے کول نا آسا مبارک میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول صحابہ ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرماندے نے جدوں برے بندے دی موت دا وقت آ جاندا ہے آقا فرماندے نے فرشتے دے سامنے آ کے بیٹھ جاندے نے جدوں تک اودیاں نگاہاں جاندیاں نے بڑیاں ڈراؤنیاں شکلاں بڑیاں خوفناک شکلاں دے سامنے بیٹھ جاندے نے فرماندے نے فرشتے آکھدے نے یا ایھا النفس الخبیث الا غضب النار اللہ مینوں تینوں محفوظ فرمائے تے فرشتے آکھدے نے آ ناپاک تے خبیث روے اللہ دیاں ناراضگیاں دے ولے آ جا فرماندے نے دی انگوٹھے کرو نکال دے نے اللہ اکبر جدوں کوئی اندر کاندے نے تے اودے جسم دے اندر چھپ جاندی ہے ولو ترى اذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وادبارهم اللہ فرماتے نے جڑے فرشتے انہاں دے ہاتھ دے اندر جہنم دے اگ دے کوڑے ہوندے نے اودے تے اگ دے کنڈے لگے ہوندے نے یارا میں کئی دفعہ ایسے حالات ویکھے نے اللہ جاندا گسردے لگیے کئی ایسیاں میں مجداں ویکھیاں نے اللہ میری توبہ گسردے لگیے کئی بندے ویکھی دے نے اودی کمر تے نیل پے ہوئے نے کئی بندے ویکھی دے نے اودے سینے تے نیل پے گئے کئی بندے ویکھی دے اودے چہرے تے نیل پے گئے تیری میری زبان تے الفاظ کی ہوندے نے بلندی والیا اسی سوچنے کی ہے یار انہوں پتہ نہیں دل دا اٹیک ہویا ہے اس وجہ تو نیل پے گئے نے پتہ نہیں بیماری کس قدر ہی دیتے غلبہ کر گئی ہے اس وجہ تو یہ دے جسم تے نیل پہ گئے میں اللہ جانتا میں اس قرآن دی آیت دی تفسیر تے قرآن دا مطالعہ کر کے ویکھیا جے جڑے جسم تے نیل پہ دے جے بیماریاں دے نال نہیں جے ہوندے الا ماشاءاللہ ممکن ہے بھی حالت ہوئے نہیں تے اللہ دے قرآن دے آکھیا ولو ترى اذ يتوفى
اگر برے بندے دی موت جسم دے وچوں نکلدی روح نکلدی ہے آقا نے اپنا کپڑا پکڑیا تے اپنے نک مبارک دے اندر رکھ لیندے نے آپ فرماندے نے پھر جہنمی فرشتے آ جان گے بڑا ہی بدبودار کپڑا ہوئے گا اودی اندر اودی روح نوں لپیٹ لین گے اودی روح نوں لپیٹ کر کے تے آسماناں دی طرف لے کے جان گے آقا فرماندے نے جدوں آسماناں دی طرف لے کے جاندے نے تے جا کے آسمان دا دروازہ کھڑکایا جاندا ہے جدوں آسمان دا دروازہ کھڑکان گے آواز آئے گی کون ہے آقا فرماندے نے تعارف کران گے فلاں بندہ فلاں دی روح لے کے آیا تے اللہ دی طرف آواز آ جائے گی یارو 8واں پارا جے سورۃ انعام سورۃ رام جے اے کلندر 40 جے کتے اللہ توفیق دے گھر اندر قرآن کھول کے پڑھیا جے اللہ فرماندے نے ان الذین کذبوا میں کیوں آکھیا قرآن نال یار لائیے میں کیوں آکھیا قرآن نال پیار پائیے نقصان دے مدثر لگاواں جے نہ یار لایا نہ پیار پایا ودا نقصان کیے اللہ فرماندے نے ان الذین کذبوا بآیاتنا واستكبروا عنها لا تفتح لهم اللہ فرماندے نے اے لوگوں نے جنہاں تکبر دے اندر آ کے ساڈے قرآن نوں جھٹلا دتا قرآن دیاں آیات جھٹلا دتیاں اگر کوئی بھابی ہے کسی حنفی نے قرآن دی آیت پیش کیتی ہے تے سد تے آ گیا میں نہ مانوں اگر بھابی نے پیش کیتی ہے تے حنفی تے آندا میں نہ مانوں تکبر اندر آ گیا مسلک کی اجازت نہیں دیندا تکبر اندر آ گیا جماعت کی اجازت نہیں دیندی تکبر اندر آ گیا مولوی اجازت نہیں دیندا برادری اجازت نہیں دیندی خاندان اجازت نہیں دیندا محلہ معاشرہ اجازت نہیں دیندا اللہ فرماندے نے ان الذین کذبوا بآیاتنا واستكبروا عنها لا تفتح لهم اللہ فرماندے نے جویں نے قرآن دی آیاتاں ساڈیاں جھٹلا دتیاں قرآن دی آیات دی نفی کر چھڑی اپنی من مرضیاں کردا رہیا ہے اج میں بھی انہاں دے واسطے آسمان دے دروازے نہیں کھولاں گا ایک شرط تے دروازہ کھلے گا کیڑی شرط ہے ولا يدخلون الجنہ اللہ فرماندے نے آسماناں دا دروازہ بھی نہیں کھلنا تے جنت دا بھی نہیں کھلنا اور ایک شرط میں پیش کرنا اگر یہ کام کردا تے میں دروازے کھول دیواں گا کیڑی شرط ہے فرمایا حتی یلج الجمل فی سم الخیاط اللہ فرماندے نے سوئی دے نکے دے وچوں دی اونٹ گزار دے اج تے دھاگا لگانا بڑا مشکل ہے اونٹ کیویں گزاراں گے فرمایا فرشتے کہن گے اللہ ایتھے کھڑے رہیے نہیں جویں نے ساڈی پرواہ نہیں کیتی اج اسی بھی پرواہ نہیں کرنی آسمان تو اینو زمین تے سٹ دیو اے او بندہ جیڑا بندہ قرآن تو دور رہن والا پیغمبر دے فرمان تو دور رہن والا آقا فرماندے نے ادھر غسل دیتا ہے دفنا دیتا ہے قبر تے مٹی ڈالیے ہلے پیچھا ماڑا جیا ہوئے نے لوگ تے آقا فرماندے نے منکر نکیر فرشتے آ جاندے نے حالات دے سما کے جدے بدل بنیا ہوئے بجلی جڑی کڑک جائے میں اللہ جاندا بڑے بڑے دلیر تے بہادر جوان ویکھے نے اج بیٹھیاں اچانک بدل بجلی کڑکی تے بڑے بڑے نوجوان بھی ہل جاندے نے بڑے بڑے اپنے آپ کو مامے کم سمجھن والے وہی آواز سن کے کڑک سن کے ہل جاندے نے ایسا سما ہوئے گا کہ دو نکیر فرشتے ہون گے انہاں دے جڑے دند نے نہ جویں انہاں کاواں دے سنگ نے ایں سرنگ کڈ دے انہاں دے کول آن گے تے اکھاں دے اندر جویں اگ دے شولے پہ بلدے نے جدوں آن کے انہوں اٹھان گے تے آکھن گے من ربو کا تے آکھے گا ہائے ہائے ہاں ہاں لا ادری ہاں ہاں لا ادری جویں کوئی دہشت پھیل جائے بڑے بڑے کیتے سوال یاد بندے نوں بھول جاندے نے ایویں ایک دہشت پھیل جائے گی آکھے گا ہاں ہاں لا ادری مینوں نہیں پتہ میرا رب کون ہے اور جے ساری زندگی رب نوں یاد نہیں کیتا ساری زندگی رب دے قریب نہیں آیا تے قبر چ کیویں یاد آئے گا ہاں ہاں لا ادری مینوں نہیں پتہ من نبیوں کا تیرا نبی کون ہے
بولیا ہی نہیں زبان تے نعرہ سی جویں سارا تے پنڈ وسدا ہے میں اللہ جاندا ہے وہابیوں دی دعوت نہیں سی دتی دیوبندیوں دی دعوت نہیں سی دتی کسے سنی دی دعوت نہیں سی دتی میں اینی گل کی سی جڑا میری سرکار دا غلام ہے آ جائے اب تسی آ گئی ہو جننے اللہ دی قسم ہے میرا ایمان تے میرا دل کہندا ہے واقعی میرے آقا دے غلام ہو اگر آقا دے غلام دا الفاظ نہ سنتے تسی نہ چاولاں دی خاطر آنا سی نہ گوشت دی خاطر آنا سی نہ پھرنی نہ بٹیریاں دی خاطر آنا سی کیونکہ جیڑی محبت آقا دی غلامی دی اندر جے نہ کسے چاول اندر جے نہ کسے پھرنی اندر جے نہ کسے پھل اندر جے نہ بٹیریاں دی اندر جے پر محبت دی مٹھاس او دے نصیباں اندر ہے جنہیں میرے آقا دی غلامی نو سمجھ لیا ہے اگر پنڈا نے سمجھ جاندے نہ سوچ دے مسیت وہابیہ دی یا فلاں دی اللہ دے گھر دی اندر ہوندے یہ اصل بات کی ہے اسا آقا دی غلامی نو سمجھی ہی نہیں اور جنہ سمجھ لیا ہے اسا انشاءاللہ سمجھیا تے سا قبر اندر بھی دس دے کہیں سرکار دے غلام محبوب دے غلام اسی تے محبوب دے غلامی دی وجہ تو نہ مسجد ویکھی نہ خاندان ویکھیا نہ برادری ویکھی آقا دی غلامی دا نام سن کے تے حاضر ہو گئے تے جنوں اسی دنیا تے نہیں بھولے تے اجے قبر چ بھی بھولنا تے جڑا ایتھے ہن بھی نہیں نہ آیا جننے بھی نعرے ماردا غلامی آقا دی تسلیم کرنی پوے گی تے اوتھے انہیں کی کہنا ہاں ہاں لا یا تری مینوں پتہ ہی نہیں میرے علم اندر ہی نہیں او یارا عمل نہ زندگی بندی ہے نعرہ مارن نال نہیں اللہ کو پوچھا جائے گا من تینوں کار تیرا دین کی ہے آہا لا تری مینوں علم ہی نہیں آقا فرماتے نے اسی وقت نہ اللہ دی طرفوں آواز آئے گی ان کذب عبدی اے بندہ جھوٹے دینے بکواس کیتی ہے آواز آئے گی ففتحوا لہ باب الی النار وافرشوہ من النار والبسوہ من النار جہنم والی شہر کو کھڑکی کھول دے وہ ایدے تھلے جہنم دا بچھونا بستر بچھا دے وہ آقا علیہ السلام فرماندے نے آپ فرماندے نے قبر انہوں دبائے گی قبر انہوں دبائے گی کیویں دبائے گی اینے قبر آپس دے اندر مل جائے گی او دیاں سجیاں مسلیاں کھبے تے کھبے دیاں سجے آ جان گیا میرے آقا فرماندے نے 99 سب دے تے مسلط کر دیتے جان گے اللہ اکبر اور سب دنیا تے آ جائے دنیا تے کسے نو لڑے بھی نہ اگر بھوک مار دے تے اللہ جاندا ہے قیامت تک کوئی سبزہ نہ ہوگے یارا ہے کیڑے بد نصیب لوگ ہون گے جڑے قبر دی عذاب دے معاملے چ پھس جان گے موت دیاں سختیاں دے موقع تے پھس جان گے اللہ دی عدالت دے اندر پھس جان گے او بد نصیب ہون گے جڑے قرآن تو دور ہون گے تے جنہاں قرآن سینے نہ لا لیا اونوں رب دنیا چ بھی عزت دے گا تے اگے بھی عزت دے گا تاں ہی پھر میں تے یہی گل کہہ کے گل مکا دیاں او جے ساتھی تیرا قرآن ہووے او جے ساتھی تیرا قرآن ہووے گاڑی قبر والی آسان ہووے جے ساتھی ساڈا قرآن ہو گیا نا تے قبر چ کوئی پرواہ نہیں جے حقیقت گل جے کوئی پرواہ نہیں جے او جے ساتھی تیرا قرآن ہووے او جے ساتھی تیرا قرآن ہووے گاڑی قبر والی آسان ہووے کوئی دکھ نہ حشر میدان ہووے چھاتی وچ حدیث تے پالے تو یاری نال قرآن دے لالے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو اللہ کو دعا ہے اللہ عمد توفیق عطا فرمائے بیمارہ واسطے خصوصی دعا فرماؤ تھوڑا جا دس دو کہ شیعہ مسئلہ کو چھاڑے گی کہ پھر ہماری انسان چھوڑی جی کا ٹائم ہونا تھوڑا تھا دو چار منٹ تیرے ایمان کو پھر صحیح ایمان کے اندر ہاں ਆਪਾਂ ਵੀ دین ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰ ਰਹੇ ਹਾਂ میرا تعلق جڑا ہے اہل تشیع مسلک دے نال سی اللہ پاک نے میرے تے رحمت فرمائی مسلک اہل حدیث نو قبول کیتا آخر اس دی وجوہات کی سی عیش و عشرت پیسہ روپیہ مال و دولت بہت زیادہ اللہ پاک دا فضل سی اور کئی ساتھی میری جماعت دے ستوں کی تے ساڈی رہائش تے بھی گئے نے دیکھ کے بھی آئے نے ماحول سارا سسٹم جڑا امام بار گئے چوک دے اندر اور نال سامنے ساڈا گھر ہے اور انہوں بنان والے بھی اسی ماموں میرا ذاکر سی
ਤੇ ਮੈਂ ਵੀ ਉਹਨਾਂ ਦੇ ਮਦਰਸੇ ਦੇ ਅੰਦਰ ਪੜ੍ਹਦਾ ਰਿਹਾ ਔਰ ਮਜਲਸਾਂ ਵਗੈਰਾ ਵੀ ਪੜ੍ਹਨਾ ਹਾਂ। ਤੇ ਬਸ ਇੱਕ ਮਰਤਬਾ ਮੁਖਤਲਿਫ ਮਕਤਬਾ ਫਿਕਰ ਦੇ ਉਲਮਾ ਨਾਲ ਕਾਫੀ ਬਹਿਸ ਮੁਬਾਸਾ ਹੋਇਆ। ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਮਜਲਿਸ ਬਣ ਕੇ ਅਲੀਪੁਰ ਚੱਠੇ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ, ਅਲੀਪੁਰ ਚੱਠੇ ਗੁਜਰਾਂਵਾਲੇ ਤੋਂ ਜਾਈਏ ਰਸਤੇ 'ਚ ਹੁੰਦਾ ਕਲਾਸ ਕੇ, ਉੱਥੋਂ ਸੜਕ ਨਿਕਲਦੀ ਹੈ ਆਮਦਾ ਨਗਰ ਦਲੌਰ ਨੂੰ। ਆਮਦਾ ਨਗਰ ਤੋਂ ਦਲੌਰ ਨੂੰ ਜਦੋਂ ਜਾਈਏ ਰਸਤੇ 'ਚ ਹੁੰਦਾ ਪਠਾਨ ਕੇ ਚੀਮਾ। ਉੱਥੇ ਮੇਰੇ ਜਿਹੜੇ ਉਸਤਾਦ ਸਨ ਆਲੇ ਤਸ਼ੀਹ ਮਸਲਕ ਦੇ ਅਦਰ ਅਬਾਸ ਹੈਦਰੀ, ਅੱਲਾ ਦੁਆ ਕਰ ਅੱਲਾ ਨੂੰ ਵੀ ਹਦਾਇਤ ਦੇ ਦੇ। ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੇਰੀ ਬਾਤ ਹੋਈ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਜਿਹੜੇ ਨਵਾਜ਼ ਚੀਮਾ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਨੂੰ ਸਿਹਤ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਉਸ ਵਕਤ ਨਾ ਮਨਾਜ਼ਰੇ ਦੀ ਗੱਲ ਚੱਲ ਰਹੀ ਸੀ। ਮੈਂ ਕਿਉਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਸਾਡੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਤਹਰੀਫੇ ਕੁਰਾਨ ਤੇ ਗੱਲ ਕਰੋ, ਯਾਨੀ ਕਿ ਉਹ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਕਿ ਜਿਹੜੇ ਸ਼ੀਆ ਨੇ ਨਾ, ਜਿਹੜਾ ਇਹ ਮੌਜੂਦਾ 3 ਪਾਰਿਆਂ ਵਾਲਾ ਕੁਰਾਨ ਪਾਕ ਕੇ ਸ਼ੀਆ ਦਾ ਅਕੀਦਾ ਹੈ ਕਿ ਅਸਲ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਹੈ, ਤਹਰੀਫ ਸ਼ੁਦਾ ਕੁਰਾਨ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਉਸਤਾਦ ਹਨ ਉਹ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਕਹਿੰਦੇ, ਮੈਂ ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸੋ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਪੱਲੇ ਦਾ ਗੰਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ, ਗੋਟੇ ਦਾ ਗੰਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਚੌਕ 'ਚ ਖੜਾ ਨਹੀਂ ਹੋ ਕੇ ਗੱਲ ਕਰਦਾ, ਨਜ਼ਰ ਚੁੜਾ ਕੇ ਤੇ ਚਲਾ ਜਾਂਦਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਫ਼ ਹੁੰਦਾ ਨਾ ਪੱਲੇ ਦਾ, ਉਹ ਬਾਹਰੋਂ ਖੜਾ ਕਰ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣੀ ਅੱਖ ਚੱਕ ਪਾ ਕੇ ਗੱਲ ਕਰੀ, ਐਵੇਂ ਮੇਰੇ ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਨਾ ਲਾਈ। ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਬਰੀਓ ਜ਼ਿੰਮਾ ਵਾਂ। ਮੈਂ ਕਿ ਤੂੰ ਸਾਡੇ ਘਰਾਂ 'ਚ ਕੁਰਾਨ ਹੈ, ਇਮਾਮ ਬਾਰਗੇ 'ਚ ਕੁਰਾਨ ਹੈ, ਸਾਡੀਆਂ ਮਸਜਿਦ 'ਚ ਕੁਰਾਨ ਹੈ, ਫਿਰ ਡਰ ਕਾਹਦਾ, ਗੱਲ ਕਰੋ। ਮਨ ਜਦੋਂ ਅੱਲਾ ਨੇ ਸਮਝ ਦੇਣੀ ਸੀ, ਆਖ ਲਗੇ ਪੁੱਤਰ ਜਿਹੜੇ ਈਸਾਈ ਨੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਮੰਨਦੇ ਨੇ। ਮੈਂ ਕਿ ਨਹੀਂ ਮੰਨਦੇ। ਜਦੋਂ ਈਸਾਈਆਂ ਦੇ ਨਾਲ ਬਾਤ ਕਰੀਏ, ਗੁਫ਼ਤਗੂ ਹੋਵੇ, ਫਿਰ ਬਹਿਸ ਹੋਏ, ਇਸ ਕੁਰਾਨ 'ਚੋਂ ਦਲੀਲ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਨਹੀਂ? ਮੈਂ ਕਿ ਕਰਦੇ ਨੇ। ਆਦੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਹੋ ਸਾਡੇ ਨਾਲ ਖਿਲਾਫਤ ਤੇ ਗੱਲ ਕਰਨ, ਅਸੀਂ ਇਸੇ ਕੁਰਾਨ 'ਚ ਦਲੀਲ ਪੇਸ਼ ਕਰਾਂਗੇ। ਅਚਾਨਕ ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ, ਇਹਦਾ ਮਕਸਦ ਹੈ ਕਿ ਕੁਰਾਨ ਅਸੀਂ ਵਾਕਿਅਤਨ ਕਹਿਣਾ ਉਹਨਾਂ ਦਾ ਕਿ ਈਸਾਈਆਂ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਬਤੌਰੇ ਦਲੀਲ ਹੀ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਨੂੰ ਮੰਨਦੇ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਫਿਰ ਮਜਲਿਸ ਵੀ ਨਾ ਪੜੀ ਵਾਪਸ ਆ ਗਿਆ। ਫਿਰ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਅੱਖਾਂ ਨਾਲ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ, ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਵੇਖਣ ਵਾਲਾ ਮੰਜ਼ਰ ਹੈ। ਇਤਫਾਕ ਐਸਾ ਹੋਇਆ, ਇਹ ਨੁਕਸਾ ਪੱਲੇ ਬੰਨ ਲਓ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਇਲਮ ਨਹੀਂ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਕੋਲ ਜਾਓਗੇ, ਮਲੰਗਾ ਕੋਲ ਜਾਓਗੇ, ਪੀਰਾਂ ਕੋਲ ਜਾਓਗੇ, ਲੁੱਟੇ ਜਾਓਗੇ। ਹਕੀਕਤ ਬਾਤ ਫਿਰ ਹਾਲਾਤ ਇਨਸਾਨ ਨਾਲ ਜਿਹੜੇ ਗੁਜ਼ਰੇ ਹੋਣ ਨਾ, ਉਹ ਥੋੜਾ ਜਿਹੀ ਨਿਸ਼ਾਨਦੇਹੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਬੰਦੇ ਵਾਸਤੇ, ਬੜੀ ਬਿਹਤਰੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਇਤਫਾਕ ਐਸਾ ਹੋ ਗਿਆ, ਉਹਨਾਂ ਦੀ ਰਚੇ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ, ਮੇਰੇ ਅੰਦਰ ਤਕਲੀਫ ਦਰਦ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ। ਘਰੋਂ ਨਿਕਲਿਆ, ਅੱਲਾਹ ਪਾਕ रहमत फरमाए मेरी अम्मी दी कब्र ते, आख लगी बेटा दवाई ले आ। घरों निकलिया, बा इमाम बरगा दे चौक दे अंदर चल मेरे अजीजो अकारब खड़े, आख लगे वेखी आई अली दा नाम लेना छड़िया ते पै गया ना मंजी ते। मैं क्या मैं सैयदना अली नूं क्यों छड्डना है? मेरा ते मेरी ते जिंद जान यानी मेरा ईमान ही मुकम्मल नहीं, ये सैयदना अली नाल प्यार नहीं। आख लगा वेखे अली अली कर वापस आ जा, कादी आबाद अलम दे नीचे आ जा, माफी मांगे सजदा करके वापस आ जा, बीबी रंग भी ला दवेगी, तेरे ते खैरा भी हो जाणगियां। जिते कहना तेरा निकाह कर देने आ, जो कहना तेनू लेके दे देने आ, गड्डी कहना ले देने आ, पैसा रुपया कहना तेनू दे देने आ। अल्लाह कांता जे ओ बुलंदी वालियो, अपने सिर अंदर लालच ना ले आया जी, अल्लाह ते राज़ अल्लाह दी रज़ा ते राज़ी रहा जे। अल्लाह अकबर मैं क्या मैं पैसा रुपया नहीं देखना, जे मैं पैसे ही देखा ते पैसा ते कंजरा कोल भी बड़ा है, उस पैसे नूं की करना जिदे अंदर बगैर दी होवे। मैं कहना उस पैसे नूं की करना है जिदे अंदर कुरान दी दौलत नहीं, उस पैसे नूं की करना है जिदे अंदर मेरे महबूब दी सुन्नत नहीं, उस पैसे नूं की करना है जिदे नाल ईमान कायम नहीं रहना, जिदे नाल ईमान सलामत नहीं रहना। ते बड़ियां तरह तरह दी गल्लां कीतियां, अल्लाह जानदा बेबस हो गया, मजबूर हो गया। मैनूं नबी इब्राहिम अलैहिस्सलाम दियां गल्लां चेते आ गईयां कि नबी इब्राहिम ने भी आखिया सी अलैहिस्सलाम, ओए अल्लाह कल्ला ही है। नमरूद आखिया फिर जा रब कोल ही लै, मैं तेनू कुछ नहीं देना। मेरे नबी इब्राहिम ने वेद पढ़ी ते अल्लाह ने कनक दे छड़ी, अल्लाह ने गल्ला अता कर छड़िया। मैं भी अल्लाह जानदा दवाई लैन ना गया, घर वापस आया, आके मैं फौरन वुजू कीता। ओ मेरे वीरा बीमार है ते गल पल्ले बन लै, दुखी है ते गल पल्ले बन लै, गमजद है ते गल पल्ले बन लै। अल्लाह गवाए कोई दवाई ना लई, घर आया ना वुजू कीता ते 2 रकत नफल पढ़े, 2 नफल पढ़
کر کے تے سونے پیغمبر تے درود پڑھیا درود پڑھن تو بعد اندر قرآن دی سیات نو پڑھیا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اے اللہ تو قرآن جو وعدہ کیتا ہے اے ایمان والو میرے کو مدد طلب کرنی جے نماز دے ذریعے تے صبر دے ذریعے میں عطا کراں گا میں کہ سونیا مالکا میں صبر کیتا تے تانے مل گئے نے صبر کیتا تے طرح طرح دیاں گلاں سنیاں نے اور سونیا مالکا نماز ہی پڑھ لیا میں ہن تیرے نال چڑیا کر کے آنا من تے سکنا میں دعائی نہیں لینی مینوں صحت عطا کر دے اور جدوں یقین نال اللہ دا در پکڑ کے پے گیا اللہ دعائے میں لیٹ جانا چاندی منٹاں تو بعد اللہ نے صحت عطا فرما چھڑی چند لمحے تو بعد اس تو بعد اللہ جانتا ہے میرے تے درد نہیں ہوئی ویسے کوئی خرابی ہو کیونکہ درد دی دعا کیتی سی ویسے بھی معاملہ بڑھ جائے کوئی بڑی گل نہیں حقیقت بات ہے اللہ دی توحید نو سیدھے لاؤ بڑی برکتاں جے بڑیاں بہاراں جے اللہ کو دعا کیتی اللہ چند منٹاں چ رحمت فرما چھڑی تے جس بندے تے اللہ اے خیر کر دے پھر او دا دل نہیں کردا رب دا در چھڈن تے نہیں نہ کردا آؤ پھر اللہ دے در تے آ جائیے اللہ دی بات اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات نو سینے لگا لئیے اے دی اندر نجات ہے اے دی اندر کامیابیاں باتاں تے بڑیاں نے لیکن اللہ کو دعا کرو اللہ سانو سارے نو صحیح معنی دے اندر دین اسلام دے قائم فرمائے دین اسلام دی سمجھ عطا فرمائے بیماراں واسطے خصوصی دعا کریا جی اور جتنے دنیا تو چلے گئے دعا کرے جے اللہ پاک انہاں تے رحمت فرمائے اج دے پروگرام دا جنہ اہتمام انتظام فرمایا اللہ انہاں دے مال و دولت اندر برکت عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسول الکریم اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراہیم وعلى ال ابراہیم انک حمید مجید ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اے اللہ سڑیاں چھوٹیاں بڑیاں غلطیاں معاف فرما اللہ سے بڑے گناہگار بڑے خطا کار اللہ تیری رحمت طلبگار اللہ اپنی رحمت دے نال سانو معاف فرما اللہ جننے تیرے بندے تیرے کارم کرائے اللہ دیکھ لے تیرے نبی دے غلام بن کے آئے اللہ اعلان کیتا جڑا سونے محبوب دا غلام ہے اللہ تیرے کارم کرائے اللہ دیکھ لے انہاں ہر چیز دی ہر مصروفیت نو نظر انداز کر کے آقا دے غلام بن کے اے اللہ کل قیامت نو سونے نبی دے تو دے کو صدا جان نصیب فرمائی اللہ سن سونے محبوب دی شفاعت نصیب فرمائی اللہ تیرا گھر ہے اپنے گھر نو آباد فرما جڑے تیرے بندے تیرے گھر نو آباد کرنے والے اللہ انہاں دے گھراں نو آباد فرما اللہ لوگاں دے دلوں نال اس گھر ول محل فرما اللہ اس قوم جس پنڈ چ نفرت محبت نو ختم فرما اللہ محبت نو قائم فرما دین اسلام نال محبتاں پیدا فرما اللہ سونے سانو دین دی سمجھ عطا فرما قرآن و حدیث دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرما اللہ جنہاں دے پروگرام دا تمام انتظام فرمایا اللہ اپنی تعالی سے قبول فرما اللہ جتنے مسلمان مرد اور بچے بیمار اللہ سب کو شفا عطا فرما اے میرے مولا صادق ساتھی انہاں دی بیٹی بڑی بیمار اللہ اپنی رحمت دے نال اس کو شفا عطا فرما اللہ اس دی بیماری نو شفا اندر تقدیر فرما اللہ ساڈا ایمان ہے اللہ ساڈا عقیدہ ہے تے حکیماں دی حکمت مکدی ہے طبیباں دی طبیبی مکدی ہے اللہ ڈاکٹری مکدی اللہ تیری قدرت دا کرشمہ شروع ہوندا ہے اللہ ساڈے سویر دی بیٹی کو صحت والی بیمار والی نیک لمبی زندگی عطا فرما اللہ جتنے مسلمان مرد اور بچے بیمار اللہ سب کو شفا عطا فرما اگر اللہ ان اندر کوئی بیماری نہ دا اپنا پیارا زندو کار اندر ہاسپٹل اندر بیمار اللہ سب کو شفا عطا فرما اللہ جات والی لعنت تویدات والی لعنت اللہ جی شیاطین جنات اللہ سب اپنی رحمت نال محفوظ فرما اللہ جتنے مسلمان مرد اور بچے دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبراں نو جنت دا باغ بنا اللہ انہاں دی قبراں تے رحمت فرما اللہ میری امی دی قبر بھی جنت دا باغ بنا اللہ میرے چاچو جان چاچی اللہ دادا دادی نانا نانی جتنے احباب دنیا تو چلے گئے اللہ سب دی قبراں تے رحمت فرما اللہ انہاں اپنی امی واسطے صدقہ جاریہ بنا اللہ جتنے تیرے بندے تیرے گھر اندر بیٹھے ہیں اللہ انہاں دا جیڑا بھی اپنا پیارا کوئی بھی دنیا تو ٹل گیا اللہ انہاں دی قبراں تے رحمت فرما اللہ میرے سمے ساڈے دل اندر جو بھی نے خواہشات تمنا آرزو اللہ اپنی رحمت دے نال
دیتیاں نہیں غیرت ایمان والی زندگی عطا فرما اللہ انہاں دے سین کھول دے دین اسلام واسطے دین اسلام نال محبتاں پیدا فرما اللہ جو منگے عطا کر جو نہیں منگ سکے ساڈے واسطے دو بہتر اللہ اپنی رحمت نال عطا فرما صلی اللہ تعالی علی رسول